سرکار نے ایک بار نماز ادا فرمائی. سرکار نے نماز دے دوران سجدے نو طول بخشیا. سجدے نو سرکار نے لمبا کر دیتا. صحابہ کرام نے اج سمجھیا کہ حضور دا سجدے دی حالت وچ وصال مبارک ہو گیا ہے. سرکار دی روح مبارک قبض کر دیتی گئی ہے سجدے دی حالت میں. آپ فرماتے ہیں کافی دیر تو بعد حضور نے اپنا سر انور سجدے تو اٹھایا. حضور نے سر انور سجدے تو اٹھایا. حضور نے سر انور سجدے تو اٹھایا. سجدے تو سرکار نے اپنا سر مبارک اٹھایا. نماز مکمل ہوئی. نماز مکمل ہونے تو بعد سرکار دے غلاماں نے حضور دی بارگاہ وچ عرض کیتی لجپالا اج بڑا عجیب عمل ویکھیا ہے. اج سجدے نو طول بخش دیتا سی, سجدے نو لمبا کر دیتا سی, خیر تے ہے وجہ کی بنی ہے؟ عزیزان گرامی یا توجہ فرما. حضرت سیدنا حذیفہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے نبی پاک صاحب اولاد دے غلاماں نے پوچھنا کیتا کملی والے آ خیر تے ہے اج سجدے نو طول بخشیا ہے, حضور اج سجدے نو بڑا لمبا کر دیتا ہے. میرے نبی دے غلاماں اگلیاں گلاں نبی دا غلام پڑھ کے جے گلاں سنے گا سینہ مدینہ ہوے گا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا, حضور نے فرمایا میرے غلاموں جب میں اپنا سر مبارک سجدے دے اندر رکھیا ہے, رب تبارک و تعالی دی بارگاہ وچ جب میں اپنا سر جھکایا ہے, حضور فرماتے نے میں اپنا سر سجدے وچ رکھیا ہے. اللہ تبارک ہوے گا تو دس تیری امت دے نال میں کنج دا معاملہ کراں, قیامت والے دن تیری امت دے نال کنج دا معاملہ کرنا ہے. حضور فرماتے نے میں پھر بھی یہ عرض کیتی مالک تو جان تے تیرے بندے جانا. سرکار فرماتے نے اللہ نے چوتھی بار پھر میرے ارشاد فرمایا, رب ذل جلال نے ارشاد فرمایا محبوبا پریشان ہو قیامت والے دن امت کے معاملے کے اندر میں تینوں رسوا نہیں کراں گا, امت کے معاملے کے اندر میں تینوں خمس ادا نہیں کراں گا. اللہ نے فرمایا محبوبا تیری امت نو قیامت والے دن 70,000 لوگوں میں رب نے بغیر حساب و کتاب دے جنت دے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حج, نعرہ اللہ نے فرمایا 70,000 لوگوں بغیر حساب و کتاب دے جنت دینی ہے. یہ اگلی گل کا سواد لو. رب نے فرمایا صرف 70,000 لوگوں بغیر حساب و کتاب دے جنت نہیں دینی, بلکہ ہر 1000 دے نال اللہ نے فرمایا میں رب تبارک و تعالی نے 70,000 اور لوگ بھی بغیر حساب کتاب دے جنت وچ بھیجا. اور 70,000 یعنی ہر 1000 دے نال 70,000, 1,000 پھر 70,000, دوسرا 1000 پھر 70,000, تیسرا 1000 پھر 70,000. اللہ نے فرمایا محبوبہ پریشان نہ ہو, گھبرانا. امت کے معاملے کے اندر میں تینوں غم زدہ نہیں کراں گا, امت کے معاملے کے اندر میں تینوں پریشان نہیں کراں گا, امت کے معاملے کے اندر میں تینوں رسوا نہیں کراں گا. اوے بیلیو اللہ نے انہی عظمتاں دے شاناں والا نبی دتا تاکہ اللہ نے اعلان کیتا المؤمنین اذ بعث فیہم رسول. سبحان اللہ. فرمایا مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے جو اپنا نبی میں تانوں عطا کر دیتا. سبحان اللہ. ایک وجہ. دوسری وجہ جنیاں بھی نعمتاں اللہ نے دتیاں نے, جنیاں بھی نعمتاں دتیاں نے, انہاں نعمتاں دا تعلق دنیا دے نال ہے. انہاں نعمتاں دا تعلق دنیا دے نال ہے. جدو تک دنیا وچ موجود ہاں, اس جسم وچ جدو تک ساتھ چل رہا ہے, یہ ساریاں نعمتاں نال نے, کوٹھی, کاراں, بنگلے,
زمین، رشتہ دار، والدین، ماں باپ، حاکم سائے، عزیز و اقارب، یہ سارے ادو تک کرنے جدو تک اسی دنیا دے موجود ہاں۔ دنیا تو اسی اکھاں ساڈیاں جدو مٹنیاں نے نا تے ساں والا جڑا بیمار ہو گیا، یہ ہو گیا نا بچہ بیمار ہو گیا، سرکار او دی بیمارداری کرنے واسطے گئے، حضور او دی عیادت واسطے تشریف لے کے گئے، مدینے دے تاجدار نے عیادت کی تھی، حضرت انس فرماتے نے سرکار نے فرمایا اے فلاں پڑھ لا الہ الا اللہ، پڑھ لا الہ الا اللہ، پڑھ لا الہ الا اللہ۔ اس لڑکے نے اپنے باپ ول ویکھیا ہے، ہن باپ خاموش ہے، بیٹا بھی ڈر دی وجہ تو خاموش ہو گیا ہے، کلمہ نہیں پڑھیا۔ سرکار نے دوسرے بارہ فرمایا، حضور نے فرمایا اے فلاں پڑھ لا الہ الا اللہ۔ انہیں پھر اپنے باپ ول ویکھیا ہے، باپ جڑی گل کردا جلدی تختی تے لکھن والی ہے، باپ نے آکھیا او جے نال چوری چوری پیار کرنا ہے، جے نال چوری چوری محبت کرنا ہے، وہ جے چوری چوری دل کے اندر عشق رکھیا اج نبی تیرے کول موجود دے کلمے دی دعوت دے رہا ہے، پڑھ لے پھر لا الہ الا اللہ۔ نبی اج تیرے کول موجود ہے جے نال پیار کرنا ہے، اج تے کرم نوازیاں کیتیاں نے، پھر اساں حضور دی آمد دا جشن کیوں نہ منائیے، حضور دے میلاد دا اساں ذکر کیوں نہ کریے۔ او سنگیو تے بیلیو ذکر صرف اسی آپ نہیں کرنا بلکہ لوگوں کو بھی حضور دی آمد دا ذکر کرن دی اساں دعوت دینی ہے، حضور دے غلاماں نو بھی اسی دعوت دینی ہے، حضور دے غلاماں نو بھی اسی آکھنا ہے کہ گلیاں محلے سجا سارے دنیا سجایا ہے تانوں مینوں بھی دعوت دے رہے کہ گھر گھر میلاد ساؤ سائے دنیا تے آیا، سونا دنیا تے آیا، دنیا تے آیا، او نہ میلیا او تو خوشی جانا جینا گھر گھر او نہ میلیا او تو خوشی جانا جینا گھر گھر بیمار اکھیاں بچھو سجاؤ سارے سونا دنیا تے آیا، گھر گھر میلاد سجاؤ سارے سونا دنیا تے آیا۔ جبرائیل نے کیتا اعلان، جبرائیل نے کیتا اعلان، آیا تو جب دا سلطان، آیا تو جب دا سلطان، عرشیو چھوڑے سونا دنیا تے آیا، عرشیو چھوڑے سونا دنیا تے آیا۔